جیڑا حق نہیں مندا حیدر نو او دین ایمان تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او شخص جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تا پھر سچ زمین تے نہیں آیا۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ، بیٹیاں دین والا، بیٹے دین والا، عزت دین والا، ذلت دین والا، نفع نقصان دا مالک، بلکہ ہر کام کرن والا اللہ اور کلہ۔ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کرنا چاہنا۔ حضرت عمر دا نام عمر ہے، انہاں دے باپ دا نام خطاب ہے، انہاں دی والدہ دا نام ہنتمہ، انہاں دا لقب فاروق ہے، انہاں دی کنیت ابو حفص اور انہاں دے باپ خطاب وقت دے فیصلے کرن والے چودھری سن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن ایک بت خانے دے اندر لیٹے نے، اجے اسلام قبول نہیں کیتا، تے ایک بندہ آندا آ کے گائے دا بچہ ذبح کردا، او دا خون جمع کر کے ایک برتن اندر تے بتاں دے اُتے پاندا، تے پھر تھوڑی دیر بعد اچانک زوردار آواز آئی، جتنے لوگ بت خانے دے اندر او بھج گئے چلے گئے، حضرت عمر اوتھے سن اور جرت مند سن۔ جدو سارے ٹر گئے تے بت خانے اندروں زوردار آوازاں آئیاں کہ اے لات ملات آج جڑے بت نے ایک کچھ کر سکدے نہیں۔ تھوڑا دیا دل چینج ہویا، لیکن کافران نے نبی پاک دے بارے حضرت عمر دا دل پریا۔ حضرت عمر نے اجے اسلام قبول نہیں کیتا، نکلے تے کسے کہن والے نے آکھیا عمر تیری بہن فاطمہ، انہاں دے بہنوئی دا نام سعید ہے، آکھیا عمر تیری بہن فاطمہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہے۔ حضرت عمر کہندے نے بہن میری ہوئے تے رسول اللہ دا کلمہ پڑھ لوے، او آخری نبی دا کلمہ پڑھے، انج نہیں ہو سکدا۔ ادھروں ٹورے تے جا کے اپنی ہمشیرہ دا دروازہ کھڑکایا، توجہ کرنا ذرا، جدو جا کے اپنی ہمشیرہ دا ادھر آگیا گیا جو میرے سامنے آؤ ذرا، کوئی گال نہیں انشاءاللہ، اللہ دے فرشتے بھی آئے نے، بڑے بندے نے ماشاءاللہ، ادھر میرے سامنے آ جاؤ سارے ساتھی۔ حضرت عمر نے اپنی ہمشیرہ دا دروازہ کھڑکایا تے ہمشیرہ اندر قرآن دیاں تلاوتاں کر رہی سی۔ کی کر رہی سی؟ قرآن دیاں تلاوتاں، قرآن پڑھ رہی ہے۔ حضرت عمر دی بہن دا نام فاطمہ نے جدو دروازہ کھولیا تے ویکھیا بہن انج چہرے تے مسکراہٹ، عمر پریشان ہو گئے، کہندے کہ اگے میں گھر آندا تے میری بہن انج جسم کم دا میرا نام سن کے ڈر جاندی کہ میرا ویر عمر آ رہے ہے، اتنا بہادر عمر جرت مند، لیکن آج دروازہ کھولیا تے ویکھیا بہن انج سامنے کھڑی ہے،
تے چہرے تے مسکراہٹ تے رب دے قرآن دیاں تلاوتاں پہ کر دیئے۔ حضرت عمر اندر آئے، گسے نہ لاندے نے کی پہ کرنی سے، آندھئے میں آمینہ دے لال دا کلمہ پڑھے ہے تے او کتاب پڑھ رہی سام جڑی نبی پاک دے سینے تے نازل ہوئیے، میں قرآن دی تلاوت کی تیئے۔ حضرت عمر تھوڑا دل چینج ہویا کہ اگے ڈر جان دی سی، لیکن کیڑی طاقت اس قرآن اندر ہے جیڑی انہوں میرے سامنے کھڑا ہوندی طاقت دے دیتی ہے، ایدے چ اینی ہمت آ گئی ہے۔ تے عمر کہندے نے لے بہن مینوں بھی رب دا قرآن پڑھ کے سنا، مینوں بھی قرآن پڑھ کے سنا۔ حضرت عمر دی بہن قرآن پڑھ رہی ہے، توجہ کرنا، اللہ دا قرآن سننا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اب توجہ کرنا ذرا، عزیزان من میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد، ذرا سارے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، قرآن دیاں بولیاں فرمایا، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا سونیو کافرہ واسطے سخت تے جڑے اپنے نے انہاں واسطے نرم ہو جاونا۔ میرے ابھی رب توجہ کرنا ذرا، حضرت عمر انج دروازہ کھڑکایا، پہن نے دروازہ کھولیا تے پہن دی ہمت ویکھی تے پہن نو آمدے نے ایک کیڑی کتاب پڑھ رہی سے، ذرا مینوں بھی پڑھ کے سنانا۔ تے پہن نے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے، آندی الرحمن علم القرآن۔ میرے آبیرہ پہن نے قرآن دیاں تلاوتاں شروع کیتیاں نے، اور مسلمانوں حضرت عمر دیاں اکھاں ڈلیاں نے قرآن سن دے جا رہے نے۔ میرے آبیرہ تے نالی پہن نو آکھیا میری پہن گل سننا، جلدی کر مینوں اس نبی کل لے جا، اور جس نبی دا تورات اندر ذکر ہے، اور جس نبی دا زبور اندر ذکر ہے، جس نبی دا کتاباں دی اندر ذکر ہے، جڑا آخری نبی ہے جدے سینے تے قرآن نازل ہویا ہے، جلدی کرنا مینوں او دے کل لے جا۔ تے پہل کہندی ہے میں نہیں لے کے جانا، تو کافر کلمہ نہیں پڑھیا۔ میرے آبیرہ حضرت عمر کہندے نے جلدی کر مینوں لے جا۔ تے میرے آبیرہ پہن کہندی ہے کافران نے تیرے دل دے اندر کفر پریا نبی پاک دے بارے۔ تے عمر کہندے نے نا پہن اے قرآن سنے آویں تے میرے دل نو سکون ہویا ہے، اتنیاں عظمتاں والی کتاب ہے۔ حضرت عمر دی پہن کہندی ہے انج نہیں کھڑنا، تو نبی پاک نو نقصان پہنچائیں گا۔ میرے آبیرہ تے بابا جی سمسام رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا، پوچھیا پہن عمر نے آجڑی کتاب پڑھی ہے کیڑی ہے؟ اے پاک کتاب کلی پاک رحمان نے۔ پہن عمر نو کہہ رہی ہے عمر ویرا اے کتاب دا پوچھنا تے سننا، اے پاک کتاب کلی پاک رحمان نے، انہوں نہیں پڑھ دے جیڑے مشرک نادان نے، انہوں نہیں پڑھ دے جیڑے مشرک نادان نے۔ عمر نو پین پیاری دبکا جے امار دی،
چوک مدینے والی احمد سردار دی تے بہن عمر نو کہندی ہے تے عمر بہن نو پتہ کی آندا بہن دے اگے عمر واسطے پاوندا لے چل مینو اوتھے نبی سلطان دا لے چل مینو اوتھے جتھے ڈیرا نبی سلطان دا ہن صبر دی گنجائش نہیں تے حضرت عمر کہندے نے جلدی کر مینو لے جا اس نبی کو لے جاتے جدوں بہن نے قرآن سنایا تاہا دیاں ایتاں اجے پہلیاں ہی آئیاں سی بہن نے پڑھ کے جدوں ویر نو سنائیاں سی سن ویر دیندہ بار بار دعائیاں سی اگلی گل پتہ کی آمدے نے ہن اپنا ہی صافہ دیندہ جڑی گل میں پہلا کی تھی بہن کہندی ہے انج نہیں کھڑنا میں تینوں انج نہیں کھڑنا تو نبی پاک نو نقصان پہنچائیں گا کیونکہ تو کلمہ نہیں پڑھیا حضرت عمر اپنے سر تے وڈی پگ باندھے سن ان دی وجہ اے وے کہ عمر دا باپ چودھری وقت دا چودھری فیصلے کرن والا آکھیا انج نہیں کھڑنا میں تیرے بازو بن کے کھڑنے نے واہ عمر میں تیری عظمت تو صدقے جاواں حضرت عمر نے پگ سر تو لائیے تے بہن دے ہتھاں چ دے کے پتہ کی آمدے نے ہن اپنا ہی صافہ دیندہ اوے ویکھو دلیریاں لے پہنے بن لے باواں تو میریاں پہن عمر دیاں باواں پیشانو اولیریاں پین صافے نو گنڈ کٹ کے مار دی چوک مدینے والے احمد سردار دی ادھروں عمر ٹر پینے پین نال ٹر پیندی تے ادھروں کافران نبی پاک دا بیت اللہ دی اندر آنا بند کر دیتا ہے تے ویکھیا صحابہ نے عمر آ رہا صحابہ نے تلوارہ کڑ لیاں تے میرے آقا فرماندے نے صحابہ اپنی تلوارہ میان اندر کر لونا آج عمر آپ نہیں آ رہا عمر نو اللہ لے کے آ رہا ان دی وجہ ایوے صحابہ میں دعاواں کی تیاں اللہم اعز الاسلام اللہ ایک ابو جال اللہ ایک خطاب دا بیٹا عمر اللہ انہا دعا چوں ایک دے دے میں پڑھے آسا مفسرین نے لکھیا جے نبی پاک دعا کر دے اللہ دعا نو دے دے اللہ دو میں عطا کر دے لیکن میرے آقا نے دعا کی تھی اللہ سونیا اللہم اعز الاسلام اللہ اسلام دی آبیاری واسے اللہ کوئی نوجوان دینا عمر آئے نے تے میرے آقا نے جو عمر دے سینے تے ہاتھ رکھیا تے میرے آقا فرمان دینے اللہ اس سینے نو نور نال پر دے اللہ اس سینے نو اسلام دے نال پر دے اللہ اس سینے اندروں کفر ختم کر دے تے میرے آقا نے سینے نال لایا عمر آئے نے میرے آویرہ میرے آقا نے کول بیٹھایا ہے آج میرے پیغمبر دا پیار عمر نال تے میرے آقا نے جدو عمر نو سینے نال لایا عمر کہندے نے سونیا ہن نماز ٹائم انج لگ دے نماز ٹائم صحابہ وضو پہ کر دینے تے میرے آقا فرماندے نے ایتھے ہی نماز پڑھنے بیت اللہ کافران نے جانا بند کیتا عمر کہندے نے سونیا میں کادے واسطے آیا ہاں جے چھپ کے نماز پڑھنی ہے آج نماز پڑھاں گے تے کتے
اج نماز بیت اللہ دی اندر پڑھاں گے تے ایتھے میرے پیغمبر دیاں اکھاں ڈول پئیاں. میرے آقا نے عمر نو سینے نہ لایا, آکھیا عمر جرت والیا تیری ہمت تو صدقے جاواں, تو کہنا بیت اللہ نماز پڑھنی ہے. عمر اودوں کتھے سا جدوں میری بیٹی فاطمہ دے منہ تے تھپڑ مارے گے. عمر اودوں کتھے سا جدوں میری بیٹی زینب دے پیٹ اندر نیزہ ماریا. عمر اودوں کتھے سا جدوں میریاں بیٹیاں نو ابو جال دی بیوی نے طلاقاں دتیاں. عمر اودوں کتھے سا جدوں میرے تے گندیاں اوجڑیاں سٹیاں گئیاں. عمر اودوں کتھے سا جدوں میرے بلال نو بالدیاں کولیاں تے لٹایا گیا ہے. عمر اودوں کتھے سا جدوں میرے خبیب نو سولی تے ٹنگیا گیا. عمر اودوں کتھے سا جدوں لوگ مینوں پتھر مار دے. عمر اودوں کتھے سا لوگ میرے گال اندر کپڑا پا کے مینوں گلیاں چ کسیڑ دے. جدوں میرے تے لوگ ظلم کر دے حضرت عمر دیاں تیخاں نکلیاں رو کے کہندے نے سونیا جو ہونا سی ہو گیا. اج تو بعد جڑا تواڈے وال اکھ چوک کے ویکھے گا عمر او دیاں اکھاں کٹ دے گا. اج نماز ہوئے گی تے بیت اللہ دی اندر ہوئے گی. اج صحابہ دا لشکر نکلیا تے نبی پاک تے ادھر عمر تے جدوں کافراں نے ویکھیا تے کافراں نے تلواراں کڈیاں. جدوں نزدیک آئے تے ویکھیا نال عمر تے کافران تلواراں میان اندر کر لیاں. آکھیا نال عمر آ رہا. حضرت عمر آئے نے تے حضرت عمر نے اعلان کر دیتا کافروں اور جنہیں بچے یتیم کروانے نے آؤ عمر دا سامنا کرو نا. اور جنہیں اپنیاں بیویاں بیوہ کروانیاں نے آؤ عمر دا سامنا کرو نا. اور مسلمانوں میں گل مختصر کرا ان عمر اسلام اندر آئے نے ان اینا پیار اسلام اندر اینی لگن عمر دی اسلام اندر اینی چاہت اسلام اندر. ان عمر زمین تے بولے آسمانہ تو رب دا قرآن آ جاندا ہے. حضرت عمر اندر نے نبی پاک نو سونیا شراب حرام ہونی چاہی دی ہے. اسے ویلے رب دا قرآن آیا سونیا سارے نو کہہ دیو اج تو بعد شراب پینی شراب نہیں پینی. ہن عمر آئے اللہ نو ادا لے آن والا بھی اللہ تے اللہ نو عمر دیاں اداواں ویکھو کنیاں پسند نے. شراب حرام ہوئی. حضرت عمر کہندے نے سونیا اجڑیاں مسلمانہ دیاں بیبیاں پردے تو بغیر اے پردہ حکم بھی دین والا میرا عمر سی. کون سی؟ حضرت عمر سن. توجہ کرنا عزیزان من میرا مسلمان ویرا. حضرت عمر کہنے نے سونیا میرا دل کر دائے اجڑیاں مسلمانہ دیاں بیبیاں جاندیاں نے پردے تو بغیر گھروں نکل دیاں نے. میرا دل کر داوے کہ پردہ کر کے بازار اندر جتھے بھی جانا ہے پردہ کر کے جان اپنے جسم نو ڈھانپ کے جان. ادھروں زمین تے عمر بولے آوے تے آسمانہ تو رب دا قرآن آ جاندا ہے. فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین. آسمانہ تو رب دا قرآن آیا آکھیا سونیا کل ازواجک اپنیاں بیویاں نو کہہ دیو نا و بناتک اپنیاں بیٹیاں نو کہہ دیو و نساء المؤمنین مومنہ دیاں عورتاں نو کہہ دیو جدوں گھروں نکلنا ہے پردہ کر کے جدوں گھروں نکلنا ہے چہرہ چھپا کے نکلنا ہے. او مسلمانوں ایک گل عمر بیت اللہ دے قریب آئے نے تے ویکھیا مقام ابراہیم تے عمر کہندے نے سونیا میرا دل کر داوے جیڑا آوے مقام ابراہیم تے ایتھے 2 نفل ادا کرے نا
او مسلمانوں زمین تے عمر بولے آوے آسمانہ تو رب دا قرآن آیا ہے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى فرمایا سونیا جیڑی رائے عمر دیے اور زمین تے عمر بولے آوے آسمانہ تو رب دا قرآن آیا فرمایا اونی دیر تک کسے دا عمرہ قبول نہیں اور جنی دیر تک دو رکھتا مقام ابراہیم تے نہ پڑھ لوے او مسلمانوں پیار عمر دا میں گل مختصر کر دا جاواں صحیح بخاری جے میرے آقا جے ستے نے خواب ویکھیے تے صحابہ نو دس رہے نے صحابہ میں خواب اندر ویکھے آوے کہ میں ایک دودھ دا پیالہ پیتا ہے تے نالی میں عمر نو دے دیتا ہے عمر نے دودھ دا پیالہ پیتا ہے تے ناخنہ تک دودھ دا اثر آیا صحابہ کہندے نے سونیا ایدی تبیر کیے فرمایا ایدی تبیر ایوے اللہ نے عمر نو علم عطا کر دیتا ہے آقا فرماندے نے صحابہ جامعہ ترمذی دے اندر موجود ہے میرے آقا فرماندے نے صحابہ جب میں جنت دی سیر پیا کرنا وا تے میں ویکھیا ایک بڑا خوبصورت محل توجہ کرے آدے اج عمر دے امام تے شک کر داوے اور تائیں 1400 سال پہلا اللہ نے سونے نبی دے ذریعے ساڑھے تک پیغام پہنچایا ہے اور مسلمانوں میرے آقا فرماندے نے میں جنت اندر ویکھے آوے ایک بڑا سونا محل اتنا خوبصورت او دیاں خشبواں وکھریاں نے تے میرا دل کیتا میں محل دے اندر جاواں تے میرے آقا محل دے قریب گئے نے تے ویکھیا محل دے اندر ایک حور وضو پئی کر دیے تے میرے آقا باہری نے تے ویکھیا محل دے اندر ایک جنت دی حور وضو پئی کر دیے تے میرے آقا فرماندے نے جبریل ایک کون ہے جڑی جنت اندر وضو پئی کر دیے اے محل کی دائے اے ہور کی دیے تے جبریل کہندے نے سونیا اے محل وی عمر دائے ہور بھی میرے عمر دیے فرمایا سونیا محل بھی عمر دائے ہور بھی عمر دیے او مسلمانوں توجہ کرے آجے ذرا آکھیا محل بھی عمر داوے ہور بھی عمر دیے او دوئی اللہ نے نبی پاک نو دس دیتا ہے کہ عمر جنت اندر جائے گا عمر جنتی ہے اللہ نو پتا سی ایک وقت آئے گا اوہ کالیاں زبانہ والے اوہ کالے دل والے عمر دے امام تے شک کرنگے اوہ عمر دے جنتیوں تے شک کرنگے ایک وقت آئے گا اوہ کالیاں زبانہ والے میرے عمر دے امام تے شک کرنگے اوہ میرے عمر دے اسلام تے شک کرنگے اوہ سورج مغرب تو لے کے مشرق تک جا سکدائے زمین پھٹ سک دیئے اوہ چاند ستارے ٹوٹ سک دینے اللہ دی قسم اے نبی دی حدیث اے بھی سچی برحق عمر دا جنت اندر جانا میں عمر دا جنت اندر جانا میں برحق اوہ عمر جنتی ہے نبی دا ہر یار جنتی ہے او مسلمانوں میں پھر کہہ دیا نبی دے صحابہ جنتی نے او جیڑا حق نہیں ماندا حیدر نو او دین ایمان تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا او جیڑا راز عمر دا منکر ہے او شخص جے دین تے نہیں آیا او صدیق دا سچ مشکوک ہے تا پھر سچ زمین تے نہیں آیا او نبی دے صحابہ جنتی نے عمر جنتی ہے عمر جنت اندر جائے گا ہم میرے ابیرہ توجہ کرنا درا او لوگوں ایک کون عمر گل مختصر کرا نبی پاک دنیا تو گانے خلاف
خلافت حضرت ابو بکر صدیق دیئے حضرت ابو بکر گیانے اج خلافت میرے عمر دیئے او لوگوں ایک کون عمارے او لوگوں میں میدانہ والویکھاں جے بدر والویکھاں تے کردار عمر داوے جے اوہد والویکھاں تے کردار میرے عمر دا نظر آمدائے میدان حنین والویکھاں تے کردار میرے عمر دائے کلمہ پڑھم تو پہلا دل اندر نفرت مصطفیٰ دی کافرانے پائی عمر نبی چنگا کوئی نہیں پہلی گالتے آہون ویخنا انج دا وفادار بنیا کر انج دا پیروکار بنیا کر کسے دا ساتھ دے وینا تے پورا ساتھ دیا کر جی میں عمر دے رہے آوے صلح حدیبیہ دا موقع وے تے لوگ یہودی صلح لخوان واسطے نبی پاک کو لائنے اور ہر بندے دا اپنا اپنا طریقہ ہے ہر بندہ اپنے طریقے نال گل کر دائے ایک بندہ نبی پاک دے سامنے بیٹھا وے تے نبی پاک نال گل کردہ تے نبی پاک دی داڑی نو ہاتھ لاندائے ویکھو محبت مصطفیٰ عمر دا پیار آمینہ دلال دنال ویکھے آجے او مسلمانوں بندہ گل کردہ نبی پاک دے نال تے نبی پاک دی داڑی نو ہاتھ لاندائے ایک وران لایا دو وران لایا جدوں تیسری وار ہاتھ اگے کیتا عمر نے اپنی تلوار دا دستا دے ہاتھ تے مارے آوے آکھیا خبردار میرے نبی نو اپنا ہاتھ نہ لاوی اگر ہون تو ہاتھ لایا عمر تیرا ہاتھ کٹ دے گا بازو تو جدا کر دے گا اے جے محبت مصطفیٰ عمر دا پیار نبی پاک نال فرمایا ہن ہاتھ نہ لاوی عمر تیرا ہاتھ اتار دے گا او مسلمانوں عمر دی خلافت آئیے آج ساڑے حکمران نے غریب روٹی نو ترس دا غریب بل لے کے خود خوشیاں کر دینے عمر کہیں دے سان کہ میرے دور خلافت دی اندر ایک کتا بھی پیاسا مر گیا عمر او دا بھی حساب دے گا او لوگوں ایک کون عمر ایک دن ابدی رات دا ویلاوے تے عمر گشت کر رہنے لوگاں دیاں خبرہ لے رہنے تے ایک کار آیا ہے او دے اندروں روم دیاں آوازاں آ رہی آنے او دے اندروں بچیاں دے روم دیاں آوازاں آ رہی آنے عمر نے دروازہ کھڑکایا اندروں ایک عورت بار آندی ہے کاؤنے میرے دروازے تھے ہون والا اوہ حکمرانوں انج لوگاں دے کرام دیاں خبران لیا کرنا تم تے رات نو ایسی لا کے سو جانا میں غریب ساری رات ٹینشنہ لے کے نیمدرہ قدوں پیندیاں نے اور جدوں ٹینشنہ ہووانا جدوں بلان دیاں ٹینشنہ کر دے معاملات دیاں ٹینشنہ اللہ دی قسم نیمدرہ نہیں ہوں دیاں او مسلمانوں اوہ عمر تے اودوں دا دنیا تو ٹر گیا جے اوہ بیکو حکمران انصاف کرن والا حضرت عمر نو آواز آئیے اس کروں بچے رو رہنے عمر نے دروازہ کھڑکایا آکھیا کاؤنے آکھیا بی بی دروازہ کھولنا عمر نے دسیا کوئی نہیں کہ میں وقت دا حکمران عمر آیا وہاں بی بی بار ہوں دیئے آکھیا کون پیار ہوں دائے آکھیا میرے بچے رو رہنے عمر کہیں دینے کی وجائے ہم دیئے کنے دن ہو گئے ساڑھے کار دے اندر کھانا نہیں پکیا روزانہ بچے پانی پیتا تے ترس ترک کے کھانے نو سو جام دینے او آگ پہ چل دیئے تے میں پتھر پانی با کے پتھر پائے تے بچیانو اے امید کہ آج کھانا پیا بندہ روزانہ پتھر پانیاں ہانڈی دے اندر تے ٹکن دے دیتا بچیانو امید لگ جام دیئے آج ساڑی ماں نے کھانا دینا انہا بچیانو کی پتاوے آج بھی کھانا نہیں ملنا آکھیا جناب تسی کون عمر نے اپنا تعارف نہیں کروایا تے بی بی رو کے پتا کی آندیے میرے سر دا تاج دنیا تو ٹر گیا میرا خامن دنیا تے زندہ کوئی نہیں میرے بچے یتیم نے کوئی کمال جوگا کوئی نہیں حضرت عمر کہیں دینے وقت دا حکمران عمر انہوں تیریاں خبرہ ہے نے کہ کوئی نہیں تے بی بی دی ہاں نکلی آکھیا نا کل قیامت والے دن اللہ دے میں دربار اندر اس عمر
دیاں شکایتاں لاواںگی۔ جدو عمر نے اے نہ سنیا تے میرے عمر دیاں ڈیکراں نکل گئیاں۔ عمر زارو کی تار رون لگ پیندے نے، آکھیا بی بی کی گل، آکھیا میرے بچے کنی دیر 3 دناں تو پیاسے بھوکے نے، ساڈے حکمران نو پتہ ہی کوئی نہیں۔ عمر حکمران میں کل اللہ دے دربار اندر جدو جاواںگی تے میں بچیاں نو لے کے آکھاں گی اللہ اے ویکھ میرے بچیاں دا کوئی وارث نہیں بنیا، بچے پیاس دی وجہ تو، بچے بھوک دی وجہ تو روزانہ بھوکے ہی سو جاندے نے۔ آکھیا میں اللہ دے دربار اندر شکایتاں کرانگی۔ او مسلمانوں عمر دیاں اکھاں ڈولیاں، آکھیا نا بی بی عمر نو کی خبرانے، او عمر حکمران نو کی خبرانے، بی بی اللہ دی رضا واسطے عمر نو معاف کر دے، میں عمر نو سفارش کرانگا۔ اوے معافیا کون پیا مانگ دا؟ اوے 22 لاکھ مربع میل دا حکمران عمر انج ہاتھ جوڑے نے، نا بی بی نا اللہ دے دربار اندر ایک گال نہ کری۔ حضرت عمر نال نکلے نے، اسلم غلام نال جدا نام اسلم، بیت المال دے اندر آئے نے، او تو راشن لیا تے عمر کہندے نے اپنے غلام نو سارا راشن میری کانڈ تے رکھنا، تے غلام کہندا امیر المومنین عمر میں اٹھا لینا، میں کدے واسطے ہاں؟ آکھیا آج عمر دا پار چک لویں گا، کل قیامت نو کیویں چکیں گا، نا عمر دی کانڈ تے رکھنا۔ حضرت عمر نے راشن چکیا تے بی بی دے گھر آ جاندے نے، آکھیا لے بی بی تو روٹیاں بنا تے عمر سالن بناندا ہے۔ حضرت عمر دا غلام کہندا آؤ عمر چلیے راشن دے دیتا ہے، ان پکا کے کھا لین گے۔ واہ عمر میں تیری عظمت تو صدقے جاواں۔ عمر کہندے نے نا میں نہیں جانا، جی میں بچے روم دے میں ویکھے نے، جنی دیر تک ہسن گے نہیں عمر اس گھروں پیر باہر نہیں کڈے گا۔ مسلمانوں اے جے عمر، عمر نے بچے ہسے نے تے بی بی نو پھر آکھیا نا بی بی عمر نو معاف کر دے، اس بی بی نو کی پتا ہے جڑا راشن چوک کے لے کے آیا اے عمر ہے، جڑا ساڈے گھر سالن بنا رہے ہے، جڑا معافیاں پیا منگدا اے وقت دا حکمران عمر ہے۔ او مسلمانوں توجہ کرے آجے، حضرت عمر یکم محرم الحرام والے دن شہید ہو جاندے نے، دنیا تو ٹر جاندے نے۔ اے مغیرہ بن حضرت نبی پاک دا صحابی مغیرہ تے اے دا ایک غلام ہے جدا مالک مغیرہ ہے، او غلام دا نام ابو لولو فیروز ہے جنہیں عمر تے وار کیتا ہے۔ اے مغیرہ اے دا مالک ہے تے اے جڑا ابو لولو فیروز نامی بندہ ہے، اے عمر کو ایک دن آیا تے آکے کہندہ امیر المومنین عمر جڑا میرا مالک مغیرہ ہے اے میرے کو ٹیکس بڑا زیادہ لیندہ ہے۔ حضرت عمر نے آکھیا جیویں دا تیرا کام میں ٹیکس زیادہ کوئی نہیں، انہوں اس گل دا بڑا غصہ لگیا، انہیں ایک گل دل تے لائی تے واپس آ جاندہ، انہیں ایک خنجر تیار کیتا، او دیتے زہر لا کے ادھی رات نو جا کے مسجد نبوی دے ممبر پیچھے چھپ جاندہ ہے۔ عمر فجر دی اذان ہوئی ہے تے مسجد اندر آئے نے تے آکے مصلی رسول تے نماز شروع کر دیتی میرے عمر نے۔ عمر اے قرآن دیا ایتا پڑھے نے، انما اشکو بسی و حزنی الاللہ۔ عمر اے قرآن دی ایتے پہنچے نے نمازی حالت اندر۔ عمر نے نماز تو پہلا گل سنے آجے، میں کسے دی دلداری نہیں کرنی، گل سمجھے آجے۔ عمر نے نماز تو پہلا ساریاں سوام درست کیتیاں، ساریاں نو آکھیا پیران نال پیر ملاؤ، کمدے نال کمدہ ملا کے کھڑے ہو جاؤنا۔ اگلا میں ایک اور حوالہ دیوانگا، حضرت عمر مسلح تے آئے نے، اس ظالم نے خنجر دی پان لائیے تے میرے عمر دی ناف تے وار کر دیندہ ہے۔
عمر دی ناف تے وار کرنے شروع کر دیندا ہے عبد الرحمن بن عوف نبی دا غلام اگے آ کے نماز پڑھائی ہے انہیں اینا وار کیتا ہے عمر دیاں آندراں کٹیاں جاندیاں نے اے وار کر کے نسم دی کوشش کیتی ہے 13 صحابیاں نو زخمی کیتا اونا تی اندروں 7 شہید ہو جاندے نے 13 بندیاں نو انہیں زخمی کیتا 7 شہید ہو جاندے نے عبد الرحمن عوف نے 2 چھوٹیاں سورتاں پڑھ کے تے نماز مکمل کیتی ہے جدو نماز مکمل کیتی ہے تے صحابہ پسندر کندے نہ کندہ لا کے پیرانال پیر بلا کے کھڑے نے انہیں نسم دی کوشش کیتی نبی دے یارانو زخمی بھی کیتا ایک بندہ ایک نبی دا صحابی انہیں اس ظالم ابو لولو فیرودنو پڑھن دی کوشش کیتی ہے او دیتے چادر پا دیتی ہے جدو چادر اندروں پتا چل گیا ان میں پجن جوگا کوئی نہیں اس ظالم نے اپنے آپنو کھنجر مار لے اس ظالم نے اپنے آپنو مارنا شروع کر دیتا آج بھی عمر دی امام تے شک کرنے والا اپنے آپنو مار دائے آج بھی عمر دی عدالت تے شک کرنے والا اپنے آپ تے ظلم کر دائے انہیں اپنے آپنو مار دیتا اپنے آپنال خودکشی کر کے مار لے آئے عمر لڑ کھرام دی آواز اندر بول کے کہیں دینے گل سنو اے عبد الرحمن گل سننا میرے تیوار کرن والا کون آکھیا اے مسلمان کوئی نہیں ابو لولو فیروز نے وار کیتا عمر کہیں دینے اللہ تیرا شکر میرے تیوار کسے مسلمان نے نہیں کیتا اللہ تیرا شکر کافر نے وار کیتا عمر نو کر لے جام دینے تے دودھ پیش کیتا عمر دودھ پیندے نے تیوار آ جام دے حضرت عمر اپنے بیٹے عبداللہ نو بلان دینے عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آئینے عمر کہیں دینے پتا کرونا میرے تے قرضہ کنائے پتا کیتا 86,000 قرضائے حضرت عمر کہیں دینے جیڑا میرا مال ہے ویکھو او دی اندروں ادا ہوندہ کہ نہیں کسے کو لے کہ میرا قرضہ ادا کر دیا دے اور ویکھو 22 لاکھ مربع میل دا حکمران عمر آخری ولایت صرف تے قرضائے اور 22 لاکھ مربع میل دا حکمران عمر آج آخری ولایت تے ویکو کچھ بھی نہیں عمر سب کچھ دین تو لٹا دیتا ہے اپنا مال دین تو وار دیتا اپنی جان دین تو وار دیتی ہے حضرت عمر نو پتا چل گیا ان آخری ویلے آج جدائیاں دے ویلے نے اپنے پتر نو آکھیا جا ماں عائشہ کل جا چلا جا کے ماں عائشہ نو کہہ میرا باپ عمر کہہ رہا ہے اے نا کی امیر المومنین عمر کہہ رہا ہے جا ماں عائشہ دے حجرے اندر امی عائشہ نو کہہ عمر کہیں دینے کہ نبی پاک دے پہلو اندر قبر دی جگہ عمر مانگ رہا ہے تے اے درو دربتی عبداللہ نے حضرت عمر دا بیٹا ماں عائشہ کو لایا آکھیا امی جی میرا باپ عمر کہیں دا نبی پاک دے قدمہ چی جگہ مل جائے قبر دی جگہ پہ امانگ دا میرا باپ عمر اندہ امی کو لو پوچھ کے آنا تے اممہ جی عائشہ کہیں دیا نے میں اپنے باس سے جگہ رکھی سی میں کیوں نہ اس عمر نو جگہ دیواں جدو کافران نے میرے تے الزام لائے نے تے میرا عمر میری گواہیاں دیندہ رہا جدو کافران الزام لائے نے جدو میرے تے بہتان لائے نے تے عمر میرے حق اندر کھڑا ہویا کیوں نہ اس عمر نو میں قبر دی جگہ دیواں میں اپنے واسے رکھیے آئی عمر جدو کافر میرے خلاف ہو گئے نبی پاک نو ہی پریشان کر دیتا جدو نبی پاک نے آکھیا عائشہ جا اپنے باپ ابو بکر دے کار چلی جا تے آج تک نبی پاک نے ایک گال نہیں کی تھی جدو کوئی نہ بولیا او دو عمر میرے حق اندر بولیا
حضرت عمر دا بیٹا آیا بابا اما عائشہ نے جگہ دے دیتی ہے حضرت عمر یکم محرم الحرام نو دنیا تو ٹر جاندے نے حضرت عمر دنیا تو جان تو پہلا اپنے پتر نو آکھیا جدو میری میت ماں عائشہ دے حجرے کو لے کے جاؤ گے تے ایک وری پھر اجازت لے آجے او دو تے میں زندہ سا شاید کہ میں امیر المومنین سا اس وجہ تو جگہ دے دیتی ہے عمر دا جنازہ چکیا تے انج عائشہ دے حجرے دے بار ماں عائشہ دے حجرے دے بار رکھے آئے تے جا کے حضرت عبداللہ کہیں دینے بار عمر اجازتہ پہ مانگ دائے پھر آکھیا بار عمر اجازتہ پہ مانگ دائے آکھیا میرے والو اجازتہ نے حضرت عمر نو نبی پاک دے نال قبر اندر لٹا دیتا گیا آج عمر دی زندگی ساری زندگی تن مل نبی پاک تو قربان کر دیتی ہے او مسلمانوں حضرت عمر یکم محرم الحرام نو دنیا تو ڈر گئے حضرت ابو بکر دنیا تو گئے عمر 63 سال ہے ابو بکر دی عمر 63 سال ہے حضرت نبی پاک دنیا تو گئے نبی پاک دی عمر 63 سال ہے تے میرا عمر دنیا تو گیا تے عمر 63 سال حضرت عمر دی وی حضرت ابو بکر دی تے نبی پاک دی اور جنہ دیاں عمرہ کٹھیاں اونا دے ایمان تے شک کرنا اور لوگوں صحابہ دے بارے دل اندر ایک ذرے جنامی بغض آگیا اللہ دی قسم اس بندے دی آخرت چنگی کوئی نہیں اللہ پاک نبی پاک دے صحابہ نال محبت کرم دی توفیق عطا فرمائے میں جدو آیا سا مسجد نو تالا لگا سی میں جدو جمعہ نہ پڑھانا ہوئے میں بھائی عمر صاحب نو دس دینا پتہ نہیں کنے شرارت کی تھی آیا تے 1 بجے بھی تالا لگا اللہ پاک نو ہدایت دے وے سارے ساتھی اگلے جمعے 1-2 ساتھی لے کے ضرور انشاءاللہ ہوگے نا انشاءاللہ اس مسجد نے انشاءاللہ آباد کرنا ہے جدو تک جن اندر جان ہے انشاءاللہ دین اسلام دی خاطر قربان ہو جاؤ زندگی دا پتہ کوئی نہیں شرابیاں دی بھی زندگی لگ جاندی ہے زانیاں دی بھی لنگ جاندی ہے زندگی اوئے جڑی اللہ اور اللہ دے رسول دے مطابق گزار کے جائے سارے ساتھی اگلے جمعے 1-2 ساتھی لے کے آؤ اللہ اس کارنو آباد فرمائے آخر دعوانا ان الحمدللہ